ایہہ جی ساڈیاں تاں 10 پیڑھیاں توں وی اگے دی جی۔ دی نشین نے، اوہناں دے مطابق کہ لوکاں دی بڑیاں منتاں مراداں پوریاں ہوندیاں نیں۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا میزبان اختر اسماعیل رجوکا تے میں جناب اج بڑے دناں بعد اوتھوں گزر ہویا تے نال ہی جناب ایہہ جیہڑی قبر ہے نا، بڑی لمی آہی تے سانوں اس بارے نا تھوڑا جیہا تجسس وی ہویا بھئی ایہہ کیہندی قبر ہے یا کون ہن، ایہہ اتنی لمی کیوں ہے؟ حالانکہ اسی ہن ایتھے موجود ہاں تے ایتھوں دے جیہڑے وسنیک ہن، اوہناں توں پچھدے آں بھئی ایہہ قبر کیہندی ہے، ایہہ کون ہن، کتھوں آئے ہن، کیویں انہاں ہجرت کیتی یا کی مسئلہ آہی۔ تے ساڈے نال ایتھوں دے جیہڑے گدی نشین ہن، اوہ ایتھوں دے، اوہناں دا ناں ہے جناب محمد صادق چھجو۔ تے اوہناں توں پچھدے آں بھئی ایہہ کدوں دی قبر ہے، کیویں ایتھے ایہہ آئے تے کیویں ایہہ لمی قبر بنی، ایہہ کس طرح ایہہ واقعہ ہویا۔ نال جناب پرانیاں کریاں، بڑیاں پرانیاں نوں، تے انہاں دے بارے تھوڑا جیہا مشہور ہے بھئی جتھے اللہ دے لوگ آندے نوں، ہجرت کر کے بہندے نوں، اوتھے جناب ایہہ کریاں وی لازمی ہوندیاں نوں۔ تے باقی جیہڑی ڈیٹیل ہے، اوہ اسی محمد صادق چھجو جیہڑے ایتھوں دے گدی نشین نوں، اوہناں توں پچھدے آں بھئی۔ وعلیکم السلام جی۔ کی حال ہن جی؟ ٹھیک جی۔ اچھا، ایہہ دسو بھئی تہاڈا ناں کی ہے؟ محمد صادق۔ اچھا، تسی ایتھوں دے گدی نشین ہو؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، ایہہ قبر دے بارے تسی تھوڑا دسنا بھئی ایہہ کدوں دی ہے یا؟ ایہہ جی ساڈیاں تاں 10 پیڑھیاں توں وی اگے دی جی۔ اچھا۔ ہاں، اتنا سانوں جی پتہ ہے۔ ہاں، میاں صاحب۔ اچھا۔ نہیں، ایتھے ہاں جی، ہاں جی۔ کتنا عرصہ ہو گیا تہانوں ایتھے خدمت کردے ہویاں؟ سانوں تاں جی ایہہ سمجھے ترے چار پیڑھیاں ہو گیا۔ ترے چار پیڑھیاں؟ ہاں۔ تے ہور تھوڑا انہاں دے بارے دس دیو نا۔ جیہڑا ایہہ منت منے نا، اوہ جی اوہندی پوری ہو جاندی۔ اوہدوں بعد ایہہ 5 چیتر دی میلہ وی لگدا ہے۔ انگریزی 6 تاریخ ہوندی۔ بڑی بڑی دنیا ہوندی جی۔ ہر مرد دی جیہڑی اوہ مراداں پوریاں ہو جاندیاں۔ اچھا، ایتھے نوراتہ وی ہوندا ہے؟ ہاں۔ اچھا، کتنے دن لوگ رہندے نیں؟ 9 دن، 9 راتی۔ 9 راتی، تے فیر؟ اولاد، اولاد ہی دی جاندی۔ اچھا۔ ہاں، جیہڑی منت منے پوری ہو جاندی۔ ایہہ کری کھڑی تے اوہ 12 مہینے اوہ جیہڑے پانی شانی کدی نہیں لگا جی۔ تے اوہندے پتر ہن جی۔ اوہناں پتراں نوں کی کردے نیں؟ اوہ جیہا گھوٹ کے تے پی لے، جیہڑی منت ہووے پوری ہو جاندی۔ جی بالکل، ساڈے نال ہور بھائی وی موجود ہن، اوہ ایتھے زیارت کرن آئے ہن تے اوہناں توں پچھدے آں بھئی تسی کیویں کیویں آئے ہو جی؟ جی بالکل، میرا سیاحت دے شعبے نال تعلق ہے۔ سیاحت میرا اک شوق وی ہے تے اس دے نال ایہہ چیزاں ویکھنا اک دلچسپی ہے۔ میں سنیا سی کہ ایتھے اک لمبی قبر ہے، اوہدی زیارت کریے، جا کے ویکھیے۔ ایتھے آ کے پتہ لگا ہے، میں وی پہلی واری آیا تے 75 فٹ جے ایہدی لمبائی ہے اور بقول جیہڑے ایتھوں دے گدی نشین نے، اوہناں دے مطابق کہ لوکاں دی بڑیاں منتاں مراداں پوریاں ہوندیاں نے۔ تے اسی وی آ کے حیران ہوئے آں کہ آخر ساڈے توں پہلے جیہڑی عوام سی، جیہڑے پہلے لوگ سن دنیا تے، اتنے لمبے لمبے قد دے مالک لوگ ہوندے سن۔ اسی تے ہن زیادہ توں زیادہ کوئی 7 فٹ ہو گیا، کوئی 6 فٹ ہو گیا، مر کے 7 فٹ ہوندا، لیکن ایہہ 75 فٹ لمبی قبر ہے۔ تے ایتھوں محسوس ہوندا ہے کہ پچھلے جیہڑے لوگ سن، اوہناں دی خوراک کتنی سی، اوہناں دا زندگی گزارن دا طریقہ کس طرح سی، فیر اوہناں دی لمبی عمراں، فیر اوہناں دے لمبے قد۔ تے ایہہ ساڈے اک وراثت ہے، اک ورثہ ہے جیہڑا سانوں اگے، ساڈے بچیاں نوں اسی ہن وکھاواں گے کہ ایہہ ساڈی تاریخ ہے۔ تے ایتھے آ کے واقعی حیران اسی وی ہوئے آں۔ تے باقی اسی مزید ایہو چیزاں ایکسپلور وی کراں گے، ہور اگر ہوئیاں اسی اوہ وی ویکھن جاواں گے۔ ایتھے آ کے مزہ آیا۔ اچھا، تھوڑا علم دے صحابہ ہن، تھوڑی اس بارے وی ڈیٹیل دے دیجیے۔ جی۔ اوہناں دے یار ہن۔ ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے یار ہن۔ ایتھوں آ کے معلومات ملیاں نیں، جو ایتھے بزرگ موجود نیں، جی۔ اوہ ایہہ کہہ رہے نیں کہ ایہہ قبر جیہڑی ہے نا، ایہہ جیہڑا مزار ہے، ایہہ حضور علیہ الصلوٰۃ والسلام دے جیہڑے صحابہ کرام دے صحابی سن جیہڑے اگے، اوہناں دے یار سن، اوہناں دے مطلب ایہہ مزاراں دے وچ مزار ہے۔ ضلع چنیوٹ نوں نا خاص اہمیت حاصل ہے۔ ہاں جی۔ ساڈے ضلع دے وچ مختلف جگہ تے اس قسم دی لمبی قبراں پائیاں جاندیاں نیں۔ میں اس توں پہلے چنیوٹ شہر دے وچ پہاڑی دے قریب پنج لمبیاں قبراں، اوہ اس توں چھوٹیاں نیں ویسے، مطلب اوہ تسی اگر ایہہ 75 فٹ قبر ہے تے تسی اوہ سمجھ لو کہ کوئی ہوئے گی 30 فٹ ہوئے گی، کوئی 20 فٹ ہے، 50 فٹ، اتنیاں ویکھیاں نیں۔ چنیوٹ توں اگر اسی ربوے والی سائیڈ جائیے تے پہاڑی دے اُتے، بالکل اُتے پنج قبراں اک جگہ تے نیں۔ تے اسے طرح فیر ایہہ نویں قبر ایکسپلور کیتی اسی۔ تے ساریاں دے بارے ایہی آکھیا جاندا ہے کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دے صحابہ کرام دے صحابی سن اگے۔ جی، جی۔ تے اللہ بہتر جاندا ہے حقیقت کی ہے۔ جی بالکل، تساں ایہناں بھائی دی وی گلاں سنیاں تے ایہہ جناب جیہڑی قبر ہے، اوہ وی اسی تہانوں، میرا کیمرہ مین وی وکھیسی بھئی بڑی لمی قبر ہے۔ ایتھوں دے جیہڑے لوگ ہن، اوہناں دا آکھنا ہے کہ ایہہ پاک صحابہ دی ہے، نبی پاک دے صحابہ جیہڑے ہن، اوہناں دے جیہڑے پیار کرن والے ہن، اوہ ایتھے آئے تے اوہ ایتھے ہی مدفون ہو گئے۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت، اگلے کسے نویں ولاگ تے ملساں۔ اللہ حافظ۔